इंज दरूद पढ़ो कि 20-22 मिनट के अंदर तुसी जदों सुनो तो इंज लगे कि तुसी 2 घंटे सुन के गए। उच्ची आवाज सल्लल्लाहु अलैहि सरकार गौसे आज़म नज़रे चुकना फिर हर दीवाने का हाथ बुलंद हो गए। हाथ बुलंद करके जिन्नियां रौनकां ने गौस बाग दा सदका लगियां ने कहना मिल के गौस बाग दी बारगाह च हाज़री पेश करिए। सरकार गौसे आज़म जिदे दिल दे अंदर शाजी क्या आ जाओ जिदे सैयद सारे फैसले वास्ते उत्ते बैठे अगर और भी कोई सैयद है तो स्टेज ऊपर आ जाए जिदे दिल दे अंदर जड़ी जड़ी भी आरज़ू है वो आरज़ू लेके इस शेर नु पढ़े इंशाअल्लाह अज़ीज़ अगर कर्ज उतर जाएगा मर्ज़ दूर हो जाएगी। अगर कोई किसी किस्म की बीमारी है सारी बीमारियों का छुटकारा हो जाएगा। इश्क़ रसूल की बीमारी लभ जाएगी। कहना है मेरी खाली जाले बरदा मेरी खाली जाले बरदा वरना कहेगी दुनिया आसे जली कमंगी
سلطان دا سرکار سے اج دی سالانہ عرس مبارک دی بابرکت محفل پاک جس دے اندر مجھ احقار العباد نو اور آپ نیکوکار نو شرکت دی سعادت حاصل ہے۔ مجھ تو قبل آپ احباب نے مقتدر ثناخان علماء قرہ اعظام دیاں با خوب آوازاں آپ احباب نے سماعت فرمائیاں۔ گناہگار میں چند لمحات حاضر ہے پیر طریقت رہبر شریعت مخدوم ملک و ملت حضرت پیر سائیں محمد رفیق قادری کلندری رحمت اللہ تعالی علیہ انہاں دے عرس پاک دی سالانہ تقریب تے میں بھی حاضر ہاں، آپ احباب بھی موجود ہو۔ ہر سال دی طرح اس سال بھی الحمدللہ رب العالمین ماما جی ہوٹل والے جس ترتیب نال محافل دا انعقاد کر دے رہے، اج بھی اپنے بزرگاں دے فیض نال قبلہ سائیں صاحب دے فیض نال بیٹا محمد سبیع بٹ سلطانی اور جناب محمد حماد بٹ سلطانی اور دیگر انہاں دے معاونین الحمدللہ محفل پاک سجا کے اپنے مقدر سجا کے تشریف فرمانے، اور حضرت پیر سائیں محمد صدیق صاحب قادری کلندری دامت برکاتہم العالیہ اس دعا نال اپنی بات کو شروع کر رہے ہیں کہ جس حکم نامے تے انہوں نے گناہگار نو زور دیتا ہے، اللہ میں انہوں نے کہے ہوئے تے عمل دی توفیق عطا فرمائے، اور جڑا کام انہوں نے میرے ذمہ لگایا اللہ انہوں پایا تکمیل تک پہنچائے۔ میں بہت چھوٹی ساری گل کرنی ہے۔ ساڑھے اسٹیج تے سادات تشریف فرمانے آل نبی اولاد علی صاحبزادہ سید صغیر احمد شاہ صاحب اور دوسرے خلیفہ جنہاں دے سر تے میں دستار رکھی جناب چودھری شفقت محمود صاحب اور احمد دال چاول والے سید پاک وہ بھی تشریف فرما، میرے بیٹے اور بھی ابو بکر اور جتنے بھی احباب تشریف فرمان ہیں، علامہ قاری علی اکبر سلطانی صاحب۔ میں تمیزی گفتگو نہیں کرنی، غوث پاک دی گل کرنی، اور غوث پاک دی بات اس بات تو شروع کر رہے ہیں کہ جڑا اللہ دا ولی ہوندا ہے انہوں ڈر بھی کوئی نہیں ہوندا تے انہوں غم بھی کوئی نہیں ہوندا۔ کیا بات ہے، تسی سلامت رہو۔ تواڈے ہاتھ جویں بلند ہوئے نے، میرا دل کردا ایک جملہ ہور کواں، ڈر ہوندا ہے آن والے وقت دا
تے غم ہوندا ہے گئے ہوئے ویلے دا۔ علامہ بیضاوی رحمت اللہ تعالی علیہ تفسیر بیضاوی وچ ارشاد فرماندے نے آن والی گھڑی دا خوف ہوندا ہے تے گئے ہوئے گزرے ویلے وقت دا غم ہوندا ہے۔ جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں نوں قبر دا ڈر کوئی نہیں تے جڑا کل گزر گیا او دا غم کوئی نہیں، کیونکہ انہاں جڑا گزاریا وقت یا خدا دی یاد وچ گزاریا یا مصطفیٰ دی یاد وچ گزاریا۔ تے قبر دا ڈر کیوں نہیں؟ او دی وجہ علامہ یوسف رحمت اللہ تعالی علیہ نے لکھیا کہ حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ آپ قبر وچ گئے، فرشتے آ کے منکر نکیر آ کے سوال کر دینے من رب کا، تیرا رب کیڑا ہے؟ فرماندے نے آ کے گئے ہو سوال کرن لگ پئے ہو تے جتھے آئے ہوئے گھر کیدا ہے؟ انہاں آکھیا جی گھر تے تہاڈا ہی ہے۔ تے فرماندے نے جدوں کسے دے گھر آئیے تے پوچھ تے لذیذ ہے۔ اچھا یہ گئے نے آئے نے جی اجازت ہے جی آ جاؤ، جدو آئے تو پھر کوئی دن من ربو کا آپ نے فرمایا ہے پوچھ لیا جب من ربو کا سلام بھی لے یا میں رہ گیا تو یا تسی رہ گئے، جلدی میں نو ہونی چاہیے میں کہ جا کے جلسہ پڑھنا ہے، تسی تو لنگر کھانا جڑا پاکا دا لنگر کھاندا رہندا ہے ذرا بولے سبحان اللہ۔ میرے مصطفیٰ علیہ السلام دے غلاموں میرے نبی علیہ السلام دی امت دا ولی ہے جس ویلے قبر وچ گیا ہے تے جناب والا دوبارہ فرشتے آئے تے آگے کہندے السلام علیک یا ولی اللہ۔ تیرے تے سلام آوے فرمایا اے مینوں سلام دے رہے ہو تے بعد وچ پھر پوچھ رہے ہو من رب کا، تیرا رب کیڑا ہے؟ اے مینوں دسو میرے نال سلام مومن سمجھ کے لے آ جائے یا میرے نال سلام کافر سمجھ کے لے آ جائے؟ انہاں آکھیا سلام تے مومن سمجھ کے لے آئے۔ او یارو لگ جان گیا انہاں دے سینے وچ دل ہے اور دل ہونا ہے دل مرن دے